ویر ویراں دے دردی ہوندے تے ویر ویراں دیاں باہواں۔ باپ سراں دے تاج محمد، او ماواں ٹھنڈیاں چھاواں۔ میرے دیس دے واسیو، بھین بھرا، ماں باپ اک ایسے رشتے آ جنہاں دا نعم البدل کوئی نہیں۔ اس کائنات چ سب توں عظیم رشتے ایہی آ جیہڑے قدرت نے بنائے آ۔ او جس طرح اک چک دے وچ، پرانے وقت دی بات آ کہ اک کھوہ دے وچ اک رچھ ڈگ پیا۔ کھوہ دا پانی لوک نوش فرماندے سن۔ اوسے ای چک چ اک ایسا بندہ سی جیہڑا رچھاں نوں قابو کر لیندا سی۔ سارے رل کے تے اوہدے کول چلے گئے۔ اوہنوں جا کے کہن لگے کہ اوہ کھوہ چوں ایہہ رچھ کڈھے تاکہ پانی پین they قابل رہ جاوے۔ اوہنے کہیا، ٹھیک آ، میں چلدا واں، رچھ کڈھ لینے آں۔ اوہ جناب کھوہ تے آ گئے۔ اوہناں نے رسے نال اک پھٹی بنھی، رسا اوہناں نے اتے پکڑ لیا۔ اوہنوں آکھیا، لے توں رسے نال بیٹھ کے، اس پھٹی تے بیٹھ کے وچ اتر تے رچھ لیا کڈھ کے۔ اوہنے کہیا، میں اکو طریقے نال اندر جا سکدا واں، اگر ایہہ رسا اتوں میرے بھرا تے میرا باپ پھڑے، فیر میں جا سکدا واں۔ لو جی، اوہدے باپ تے بھراواں نوں رسا پھڑاتا گیا، اوہ اندر اتریا۔ رچھاں دا کاریگر سی، قابو کر لیندا سی۔ رچھ قابو کر کے اوہنے جناب باہر لے آیا، نال پھٹی تے بٹھا کے۔ جدوں کنڈھے دے کول آیا نا، تے ویکھ کے رچھ بندیاں نوں، تے رچھ بندیاں نوں وڈھن پیا۔ جوں ہی رچھ نے حملہ کرن دا چارہ ماریا، سارے ای رسا چھڈ کے دوڑ گئے۔ صرف اوہدے بھرا تے اوہدا باپ، اوہ دوویں رسا پکڑ کے کھڑے رہ گئے، جیہدے پاروں اوہ بچ گیا۔ اوہناں نے رسا نہ چھڈیا۔ ایسے نال ای اوہنے فوری رچھ نوں قابو کیتا، قابو کر کے تے کنڈھے تے لے آیا۔ کنڈھے تے لیاؤن توں بعد اوہنے اچی دینی آواز دتی، او سنن والیو لوکو، میری بات آؤن والیاں نسلاں تک وی پہنچا دیا جے۔ کدی وی میدانے نہ اتریا جے، اگر کنڈ تے ویر یا باپ نہ ہووے تے بے دھڑک ہو کے اس میدان چ اتر جایا جے۔ اگر تہاڈی کنڈ تے ویر کھڑے ہون یا باپ کھڑا ہووے۔ اوہنے کہیا، میں دعوے نال کہنا واں، اگر تہاڈی کنڈ تے ایہہ رشتے کھڑے آ، تہانوں کجھ نہیں ہو سکدا۔ دنیا دا کوئی رچھ تہانوں کجھ وی نہیں کر سکدا، اوہ تہاڈا وال وی ونگا نہیں کر سکدا۔ میرے دیس دے واسیو، فیر ایہہ عظیم رشتے آ، ایہناں دی قدر کرو۔ اگر ایہہ تہاڈے نال وا، سمجھو تہاڈی کنڈ بھری ہوئی آ۔ اگر ایہہ پچھے نہیں ہیگے، تہاڈی کنڈ خالی آ۔ تے سوچ سمجھ کے فیر میدانے اتریا جے۔ تاں ای لوہار نے کہیا سی کہ میں باجھ بھراواں ماریا، میری خالی ہو گئی کنڈ، سروں مڑاسا ڈھہہ پیا، میری